بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون. سامعین محترم، اللہ رحیم و کریم کی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جن آیات مقدسہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 18واں پارہ سورت دا نام المومنون، سورت دا اور پارے دا ابتدائی مقام. اس سورت میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس حاجت روا اور مشکل کشا نے میرے اور تواڈے محبوب پیغمبر آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ دے مکہ معظمہ دے وچ نازل فرمایا. صاحبوں اور میرے پیارے ساتھیوں، میرے ہم سفر ہم اثر نوجوان ویروں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، آج رمضان المبارک دا چوتھا اور آخری خطبہ جمعہ اور میں آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اونا پاک باز لوگوں کا تذکرہ کرنا چاہنا جنہاں دے بارے رب العالمین نے کامیابی دے سرٹیفکیٹ دا اعلان کر دیتا ہے. دنیا دے اندر اگر کوئی بچہ سکول اندر، کالج اندر، یونیورسٹی دے اندر تعلیم حاصل کرتا ہے، اگر
اپنے نصاب نو پڑھتا ہے، یاد کرتا ہے، وہ امتحان آتا ہے، محنت کی امتحان دے اندر کامیابی کا سرٹیفکیٹ مل جاتا ہے۔ اسی طرح جیڑا محنت نہیں کرتا، تیاری نہیں کرتا، امتحان دے بعد اور روندا ہی گھر آ جاتا ہے۔ ماں باپ پوچھتے ہیں، بہن بھرا پوچھتے ہیں کی بنے ہے، جواب نہیں ملتا، اکھان دے آنسو دس دے نے فیل ہو گیا ہے۔ حضرات اسی طرح مینو اور تمہوں رب العالمین نے یہ جڑا موقع عطا کیتا ہے، یہ دن عطا کر دیتے، رمضان المبارک دے ایام دیتے، لیل و نہار عطا کر دیتے، اور رمضان کے علاوہ بھی رب العالمین نے صحت عطا کی، لیکن اگر اسی اس وقت تو فائدہ نہ اٹھا سکے، اسی جڑا کام کرنا سی آخرت والا، وہ کامیاب نے جنہوں نے تیاریاں کر لیا، اور وہ ناکام نے دنیا دے اندر اور آخرت دے اندر، جڑے اپنی آخرت کی تیاری نہ کر سکے۔ حضرات رب العالمین نے اپنے قرآن اندر اسی بات کا تذکرہ فرمایا ہے، اور جگہ دے ویر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے فرامین مبارکہ دے اندر بھی اعلان کر دیتا ہے۔ یہ روایت مسلم دی ہے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو، اور ابتدا دے اندر ہی میں اس بات نو تواڈے گوش گزار کر دے ہاں۔ علامہ شمس الدین ذہبی رحمت اللہ علیہ نے القواعد دے اندر لکھے ہے کہ جیڑا بندہ تقوی والا ہے، جیڑا بندہ اللہ دے کولوں ڈر جاندا ہے، اور قرآن نے بھی اسی بات کا اعلان فرمایا ہے۔ آؤ ذرا قرآن کا پہلا مقام سن لو اور کسی نتیجے تے پہنچ کے جایا جے۔ اللہ ذوالجلال نے اعلان کر دیتا ہے، آواز آتی ہے، اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ قرآن کا دوسرا مقام اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ قرآن کا تیسرا مقام اللہ ذوالجلال فرماتے ہیں وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ قرآن کا چوتھا مقام اللہ فرماتے ہیں وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ قرآن کا پنجواں مقام اللہ ذوالجلال فرماتے ہیں ان للمتقین مفازا۔ ترجمہ کیے
اللہ فرماندے نے ان للمتقین مفازا، اور دنیا دے اندر زندگی بسر کرنے والے ہو بے شک جڑے بندے تقوی والے، جڑے بندے اللہ ذوالجلال دا ڈر رکھن والے، اور جڑے بندے اللہ دے کولوں ڈر جاندے نے، اور جنہاں دے دلاں دے اندر اللہ دا ڈر پیدا ہو جاندا ہے، ان للمتقین مفازا، بے شک او تقوی والے بندے کامیاب نے۔ اور قرآن دا دوسرا مقام کی ہے، اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، اے ایمان والے تانوں مخاطب کر کے اللہ ذوالجلال نے اعلان فرمایا ہے، اے تے یہودیاں نو نہیں، عیسائیاں نو نہیں، مشرکاں نو مخاطب نہیں کیتا، اللہ ذوالجلال نے ایمان والوں نو مخاطب فرمایا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ دے کولوں ڈر جاؤ، اپنے دلاں دے اندر اللہ دا ڈر پیدا کر لو، تقوی پیدا کر لو، حق تقاتہ، ایویں ڈریا جے جویں رب کولوں ڈرن دا حق ہے، ولا تموتن الا وانتم مسلمون، اور اس حالت دے اندر دنیا دے اندر زندگی گزاریا جے کہ تانوں زندگی ملی ایمان والی ملی، اگر موت آئے تے ایمان دی حالت دے اندر آئے، اور قرآن اعلان کردا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، اب دنیا دے لوگو جیڑا بندہ تقوی اختیار کردا ہے، جیڑا بندہ رب دا ڈر پیدا کر لیندا ہے، اور جیڑا بندہ رب دے سامنے کھڑے ہون تو ڈر جائے گا، اللہ ذوالجلال فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جیڑا بندہ اللہ دے سامنے کھڑا ہون تو ڈر گیا، اللہ ذوالجلال اس بندے نو دو جنتاں عطا کر دیں گے، دو باغ عطا کر دیں گے، اور پورے قرآن دے اندر اگر قرآن دا مطالعہ کر لیا جائے کوئی دے علاوہ کوئی دوسرا مقام نظر نہیں ہوندا، ایک ہی جگہ نظر ہوندی ہے، الرحمن سورت دے اندر رب العالمین نے جڑا اعلان کیتا ہے نا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، اور جیڑا بندہ اللہ دے سامنے کھڑا ہون تو ڈر گیا، اللہ اس بندے نو دو جنتاں عطا کر دیں گے، اللہ اس بندے نو دو باغ عطا کر دیں گے۔ پتہ لگا کہ جیڑا بندہ رب دا ڈر اپنے اندر پیدا کر لیندا ہے، اب ایندے ہو نا روزہ رکھ کے آئے ہو تے روزے دے اندر تواڈے گھراں دے اندر حلال رزق پیا ہے، اور حلال دی کمائی موجود ہے، کھانا موجود ہے، پانی موجود ہے، بوتلاں موجود نے، فروٹ موجود ہے، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا ہے تے حلال ہی ہے پر کھاندے کیوں نہیں کھاتا جاندہ؟ اللہ کا ڈر آ گیا ہے، میں روزہ رکھے ہے، تسی روزہ رکھے ہے، ڈر پیدا ہو گیا ہے کہ اگر کائنات دے اندر کوئی انسان نہیں ویندا عرش والا ویندا ہے، یہ ڈر پیدا ہو گیا ہے نا، ڈر پیدا ہو گیا ہے، اللہ سارے دے دلوں دے اندر ڈر پیدا فرما دے وے، اللہ ساڈے دلوں دے اندر تقوی پیدا فرما دے وے، اور جنہیں رمضان اندر زندگی گزرتی ہے رمضان دے بعد بھی رب دا ڈر ایویں رہ جائے کہ رب کی دیں گے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جیڑا بندہ اللہ دا ڈر پیدا کر لیندا ہے اللہ اس بندے نو دو جنتاں عطا کر دیں گے۔ اللہ اللہ ویکھ لو رب ذوالجلال نے کیسے کامیابیاں دے سرٹیفکیٹ عطا کر دیتے ہیں، اور مسلم دی روایت یہ تے قرآن ہے نا،
جگاں دے پیر رب دے حبیب جناب محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور میری امت دے لوگو اور جیڑا بندہ رب دا ڈر پیدا کر لیندا ہے جیڑا بندہ اپنے دل اندر رب دا خوف پیدا کر لیندا ہے اور جدو رب دا ڈر پیدا ہو جاندا ہے تے میرے آقا فرماندے نے رب دے ڈر دی وجہ تو اس بندے دیاں اکھاں ڈل پیندیاں نے اس بندے دیاں اکھاں دے وچوں آنسو نکل آندے نے تے میرے آقا فرماندے نے جڑا بندہ اللہ دے کولوں ڈر کے آنسو بہا دیندا ہے اور نوجوانوں بزرگوں گل سنن والی جے اور جڑا رب کولوں ڈر کے اپنی اکھاں دے وچوں آنسو بہا دیندا ہے میرے آقا فرماندے نے اور جس طرح گائے بھینس بکری اونٹنی اے دے حوانے دے وچوں دودھ جڑا تھنا دے اندر آ جاندا ہے اور دودھ تھنا دے وچوں اسی کڈ کے برتن دے وچ پا لینے ہاں آقا فرماندے نے اور دنیا دے لوگو اور جس طرح برتن وچ نکلیا دودھ اور واپس تھنا دے وچ نہیں جا سکے گا اور واپس تھنا دے اندر نہیں جا سکدا آقا فرماندے نے اسی طرح اور جڑا بندہ رب کولوں ڈر کے اپنی اکھاں دے وچوں آنسو بہا دیندا ہے او بندہ کبھی جہنم وچ نہیں جا سکے گا او بندہ کبھی جہنم دے اندر نہیں جا سکے گا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ اور جڑا بندہ رب کولوں ڈر کے آنسو بہا دیندا ہے اللہ نے اس بندے دا ٹھکانہ جنت بنا دیتا ہے اے تے مسلم دی روایت ہے آپ ترمذی دی روایت نوٹ کر لیں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اور میری امت دے لوگو اس دنیا دی زندگی دے اندر اگر بھوکا بھیڑیا جیڑا ہے اینو بکریاں دے اجڑ دے اندر چھڑ دتا جائے اونا نقصان بھوکا درندہ بھوکا بھیڑیا جیڑا ہے اے جانوراں دا نہیں کردا جنہ نقصان ایک دنیا دا لالچی بندہ ایک دنیا دا حریص بندہ اور جنہ نقصان دین دا او کر دیندا ہے اونا نقصان تے بھوکا درندہ جانوراں دا نہیں جے کردا اور قرآن میں تیری عظمت کو صدقے جاواں اللہ ذوالجلال نے اونا کامیاب لوگاں دیاں نشانیاں بیان کر دتیاں نے اونا کامیاب لوگاں دیاں صفات نو بیان کر دیتا ہے اور پورے قرآن اندر ایک جنیاں عبادات کا تذکرہ رب ذوالجلال نے کر دیتا ہے نا اے بندہ روزے رکھدا ہے روزے دا مقصد کی ہے فرمایا لعلکم تتقون رمضان دا مقصد بھی تقوی رمضان دا مقصد بھی اللہ دا ڈر بندہ قربانیاں کردا ہے تے قربانی دا جانور گوشت خون کھل جیڑی ہے اللہ ذوالجلال دے کول نہیں جے پہنچدی اللہ فرماندے نے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم اور دنیا دے لوگو رب نے اس قربانی دے جانور دی کھال گوشت خون نہیں جے پہنچدا اللہ نے تقوی ویکھنا ہے اور ویکھ لے بندہ حج بیت اللہ دا کرن واسطے جاندا ہے اینے پیسے لگا دیندا ہے اینیاں محنتاں کردا ہے اینیاں کوششاں کردا ہے اینی مشقت اٹھاندا ہے پر ایتھے بھی کی ہے وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ مِنكُمْ اللہ نے پیسے نہیں جے ویکھنے اللہ نے مشقتاں نہیں ویکھنیاں اللہ نے ویکھنا تے بندے دا تقوی ویکھنا ہے اور ویکھ لے قرآن اعلان کردا ہے اللہ فرماتے ہیں قد افلح المؤمنون اور لوگوں مومن بندے کامیاب
کامیاب ہو گئے نے۔ مومن کہڑے؟ ویسے تو ہر بندہ ہی دعویٰ کرتا ہے نا، میں مومن، میں پکا مسلمان، میں جنتی، پر جہڑیاں صفات اللہ نے بیان کر دیتیاں نے انہاں تے ذرا غور کر لیا جے۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم بشهاداتهم قائمون والذين هم على صلواتهم يحافظون أولئك في جنات مكرمون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ رب العالمین نے کامیاب بندیاں دیاں صفات بیان کر دیتیاں، فرمایا لوگوں جنہاں دے اندر خوبیاں ہون گیاں او کامیاب نے، انہاں نوں کامیابی دا سرٹیفکیٹ عطا کر دیتا ہے۔ کیڑا بندہ پہلا؟ اللہ فرماندے نے الذین هم فی صلاتہم خاشعون، جڑے نماز پڑھتے نے تے خضوع نال پڑھتے نے۔ میریاں تہاڈیاں نمازاں تے نہیں نا، قیام اندر کھڑے ہاں خیال کاروبار دے اندر، رکوع دے اندر گئے ہاں خیال بیوی بچیاں دے اندر، سجدے دے اندر گئے ہاں دھیان جڑا فیکٹری کارخانے دکان دے اندر، اے خضوع والی نماز نہیں، خضوع والی نماز ہے کہ تعلق جڑیا ہوئے تے سوال رب نہ جڑیا۔ الذین هم فی صلاتہم خاشعون، اللہ خشوع والی نماز پڑھن دی توفیق دے۔ والذین هم عن اللغو معرضون، جڑے بندے فضول گلاں تو منہ موڑ جاندے نے، کئی ویسے ہی بیٹھے ہیں ایویں گپاں مارتے رہندے نے، کبھی آر دیاں کبھی پار دیاں، کبھی کسے جگہ دیاں کبھی کسے جگہ دیاں، بے حیائی والیاں مزاق والیاں گلاں کرتے نے۔ قرآن آندا والذین هم عن اللغو معرضون، اور جڑے بندے کامیاب نے فضول گلاں بہ کے کر دے۔ والذین هم للزکاة فاعلون، او بندے کامیاب نے جڑے زکات بھی ادا کرتے نے۔ والذین هم لفروجہم حافظون، اور نوجوانوں تسی خیال کر لیا جے، والذین هم لفروجہم حافظون، او بندے جڑے اپنی عزت دی اپنی شرمگاہ دی حفاظت کرتے نے۔ والذین هم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئک هم العادون والذین هم
بِأَمَانَاتِهِمْ وَعَهْدِهِمْ رَاعُونَ۔ او بندے جنہاں کول امانت رکھ دتیاں جاندیاں نے امانت دے اندر خیانت نہیں کردے۔ اگر کوئی کسے کو روپے پیسے دی امانت رکھدا ہے او دے اندر بھی خیانت نہیں کردے۔ اگر کوئی کسے کو گل دی امانت رکھدا ہے آندا اے بات تیرے کول امانت ہے او دے اندر بھی خیانت نہیں کردے۔ اور جڑے وعدہ کرتے نے وعدے دی برخلافی نہیں کردے، وعدے نوں پوریاں کرتے نے۔ والذین هم علی صلواتہم یحافظون۔ اور کامیاب بندیاں دیاں نشانیاں او اپنی نمازاں دی حفاظت کرتے نے۔ اے نہیں کرتے ایک پڑھ لئی 4 دی چھٹی، 2 پڑھ لئیاں 3 دی چھٹی، 3 پڑھ لئیاں 2 دی چھٹی، 4 پڑھ لئیاں 1 دی چھٹی۔ نا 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 فرمایا والذین هم علی صلواتہم یحافظون اولئک هم الوارثون۔ اور جنہاں دے اندر اے نشانیاں ہوں گیاں اے لوگ وارث نے۔ کہدے وارث نے؟ الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ اے لوگ وارث نے جنت الفردوس دے۔ اللہ سانو انہاں دے اندر شامل کر دے وے، اللہ ساڈا شمار انہاں دے اندر فرما دے۔ اللہ رمضان دی آخری کڑیاں گزر رہی نے، تیرے گناہگار بندے تیرے کو دعا کرتے ہیں اللہ سانو سارے کامیاب لوگاں دی صف دے اندر شامل فرما دے۔ اور جہڑیاں نشانیاں رب العالمین نے بیان کر دتیاں نے اللہ انہاں تے عمل کرنے والا بنا دے وے۔ کامیاب لوگ نے نا آؤ ذرا تذکرہ نوٹ کر لو۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک جانثار پہنچیا بیت اللہ دے اندر۔ اور لوگ بیت اللہ بڑیاں عظمتاں والا، اللہ دا گھر بڑیاں شاناں والا۔ اور مکے دے اندر رب دا گھر بیت اللہ ہے، اللہ دیاں حاضریاں نصیب کر دے وے۔ کعبہ دے رب دی قسم میں تے کہا کرنا جنہاں نے بیت اللہ نہیں ویکھیا او ترس دینے، جنہاں نے دیکھیا او تڑف دینے۔ اے میرے اللہ اینا سارے دا ترسنا تڑپنا قبول کر لے۔ اللہ اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب کر دے۔ اے بیت اللہ دے اندر پہنچے ہے، حجر اسود دے کول گیا ہے تے حجر اسود دا بوسا لیندا ہے، بسم اللہ اللہ اکبر کہہ کے اے بیت اللہ دا طواف شروع کر دیندا ہے۔ اے حجر اسود دے نال ہی باب ملتزم میں بیت اللہ دا دروازہ ہے۔ پہلا کونا حجر اسود ہے، دوسرا کونا حتیم دے اندر، دوسرا تے تیسرا کونا انہاں دونوں دے درمیان حتیم ہے۔ حتیم اندر رحمت دا پرنالا ڈگ جائے پیا۔ اور تیسرے کونے تو چوتھا کونا رکن یمانی ہے۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جس وقت رکن یمانی دے کول آندے تے میرے آقا رکن یمانی نو اپنے ہاتھ سجے ہاتھ نال مس کر دے تے نالے میرے آقا تو رکن یمانی تو حجر اسود تک ایک مسنون دعا پڑھ دے۔ آقا کی پڑھ دے نے؟ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنا وقنا عذاب النار۔ رکن یمانی تو حجر اسود تک نے دعا پڑھ دے تے باقی چکر دے اندر جہڑیاں دعاواں آندیاں نے پڑھ دے تے میرے آقا دا پروانہ آیا حجر اسود تو طواف شروع کر دے۔ ایک نال ایک بڈھا جہا بابا کوئی بدو پنڈ دا لگدا ہے، اے بھی طواف شروع کر دیندا ہے تے اے نوجوان جڑا اے تابعی ہے، اے ابو ایاز اسدی
دا نام ہے رحمت اللہ علیہ اے طواف شروع کرتے ہیں مضمون دعاواں پڑھدا جا رہا ہے تے ایک بڑھا جہا بابا بڑھاپے دی عمر اندر اے بھی بیت اللہ دا طواف کردا ہے ایک کوئی دعا کر رہا ہے اے حجر اسود تو شروع کر کے اے رکن یمانی تے جاندا ہے رکن یمانی تو حجر اسود تک پہنچ جاندا ہے ایک کوئی دعا کردا ہے اے نوجوان جیڑا اے بھی دعاواں کر رہا ہے ایک چکر پورا ہویا دوسرا چکر پورا ہو گیا اے بابا جی ایک کوئی دعا کر رہے ہیں تے تیسرا چکر پورا اے بابا جی ایک کوئی دعا کرتے ہیں چوتھا چکر پورا پنجواں چھواں ستواں چکر پورا ہو گیا انہاں 7 چکراں دے اندر اے بزرگ جڑے نے ایک کوئی دعا کرتے ہیں میں دعا کی دعا کرتے ہیں اللہ مینوں دنیا دی دولت دے پیار کولوں بچا لے اللہ مینوں دنیا دی دولت دے محبت دے کولوں بچا لے ایک کوئی دعا کر رہے ہیں تے اے نوجوان طواف مکمل کر کے اے مقام ابراہیم دے آ جاندا ہے واتخذوا من مقام ابراہیم مصلی اے طواف تو فارغ ہوئے 2 رکعت مقام ابراہیم دے ادا کرتے ہیں اے بابا جی بھی 2 رکعتاں پڑھ لیندے نے اس نوجوان نے تیرا ہاتھ چک لے کدے اگے اور بولو کدے اگے ہاتھ چک لے اللہ مینوں تینوں بھی اپنے اگے ہاتھ اٹھان والا بنا دے ہاتھ چک لے دعاواں بڑیاں کیتیاں پر اے جڑے بابا جی نے نا اے کوئی دعا کرتے ہیں اللہ مینوں دولت دے پیار کولوں بچا لے اے میرے اللہ مینوں دولت دی محبت دے کولوں بچا لے اے دعا منگ کے فارغ ہوئے تے اے نوجوان جیڑا نا بابا جی دے کول ٹر گیا تے بابا جی نو آندا ہے بابا جی تسی کتھوں آئے ہو اے بیت اللہ اس بیت اللہ دے اندر رب دیاں رحمتاں دا نزول ہوندا ہے اس بیت اللہ دے اندر آ کے کوئی اولاد واسطے دعاواں کردا ہے کوئی رزق واسطے دعاواں کردا ہے تے کوئی اپنے گناہاں دیاں معافیاں منگدا اے بابا جی تسی 7 چکراں دے اندر ایک کوئی دعا کیتی تے دعا دے اندر بھی ایک کوئی دعا کیتی تانوں کسے نے بیت اللہ دا طواف کرنا سکھایا ہی نہیں کتھوں بدو جے کسے پنڈ دے وچوں آئے جے اے نوجوان گلاں کر رہے ہیں تے بابا جی چپ کر کے سندے نے بے تے جدوں نوجوان چپ ہو گیا بابا جی آندے نے اوے نوجواناں گل کر لئی تیریاں گلاں مکمل ہو گئی نے تے نوجوان آندا میں اپنی گل کر لئی ہن تسی جواب دیو نا تے بابا جی آندے نے اوے نوجوان چور چوری کر دے تے دنیا دی دولت دی محبت دی وجہ تو ڈاکو راہ روک دے تے دولت دے پیار دی وجہ تو اے راشی رشوت لیندا دولت دے پیار دی وجہ تو اے پلاٹاں پیلیاں تے قبضے ہوندے نے تے دولت دے پیار دی وجہ تو سودی سود کھاندا تے دولت دے پیار دی وجہ تو عورتاں چکلے دے اڈے تے بہ جاندیاں نے برائی دے اڈے تے بیندیاں نے تے دولت دے پیار دی وجہ تو اے انی گل کیتی تے ابو ایاد اسدی رحمت اللہ علیہ فرماندے ہیں میں تے سمجھیا سی بابا کسے پنڈ دا ہے اے تے مینوں کوئی بہت بڑا محدث لگدا ہے میں آکھیا بابا جی تسی کون ہو تے کتھوں آئے ہو تے بابا جی کہن لگے اوے نوجواناں اگر مینوں پوچھی لے آئی تے گل سن لے میرا نام عبد الرحمن ابن
عوف رضی اللہ تعالی عنہ میں مدینہ طیبہ تو چل کے آیا اور جدوں نہ سنیا ابو ایاز اسدی دیاں چیخاں نکل جاندیاں نے فرماندے نے نبی دا صحابی عبد الرحمن ابن عوف عشرہ مبشرہ صحابی عبد الرحمن ابن عوف اور میں تے رات پڑھ رہا سا کون عبد الرحمن ابن عوف اے بیت اللہ دے اندر رب کولوں دعاواں کرتے نے اے میرے اللہ مینوں دولت دے پیار کولوں بچا لے تے جدوں حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ اے دنیا تو گئے چار بیویاں نے ایک گائے دے سر دے برابر ایک ایک بیوی نوں سونا ملے ہے اور نوکر تے غلام وکھرے لونڈیاں وکھریاں درم و دینار وکھرے اللہ ذوالجلال دی قسم بیت اللہ دے اندر بیٹھ کے گل کرتے رہے تے مولانا شمشان بھی تڑپ گیا فرماندے نے اللہ مدت گزری ترس دیاں جوگی سانگ بنان جی کردا اور تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان جی کردا اے میرے اللہ جتھے ایک نماز دی لکھ بندی اوتے عمرہ لنگان جی کردا اے بیت اللہ اور قرآن اعلان کر دے ان للمتقین مفازا تقوی والا بندہ کامیاب ہے تے گل سن لے حضرت عبد الرحمن ابن عوف کہہ دے رضی اللہ تعالی اچھی کہہ دے رضی اللہ تعالی اور جنہ صحابہ نال پیار ہے او دی محبت دا اظہار رحم کرو حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ کون عبد الرحمن ابن عوف نے گل آئی ایک سن لو حضرت عبد الرحمن ابن عوف مکے دا شہزادہ میرے آقا مدینہ طیبہ دے اندر ہجرت فرما گئے حضرت عبد الرحمن ابن عوف آئے اے ہجرت کر کے جان لگے سواری دے اپنی بیوی نو بٹھا لیندے نے اپنے اگے اپنے بیٹے نو بٹھا لے آئے تے آپ نقدی درم و دینار جڑے نے اے سواری تے رکھ کے رات دی تاریکی دے اندر مکہ مکرمہ دے وچوں نکلن دی کوشش کر رہے نے رستے اندر باپ آ جاندا ہے باپ کہن لگا اوے عبد الرحمن میری گل سن لے اے جڑا بچہ اگے بٹھایا ہے نا اے میرا بچہ ہے اینو ایتھے اتار دے باپ نے بیٹے نو کھو لیا سسرال والے آئے اپنی بیٹی کھو کے لے گئے پہنا برا آئے سواری کھو لئی درم و دینار کھو لے تے گل میں روایت وچ پڑھے گل دے کپڑے بھی اتروا لیندے نے رات دی تاریکی دے اندر حضرت عبد الرحمن ابن عوف گئے دروازہ کھٹکھٹایا ماں پوچھ دی ہے کون کہن لگے عبد الرحمن آیا نی ماں پیاری دروازہ نہ کھولی اندر ایک چادر مینوں دے دے ماں نے چادر دیتی لک نال لپیٹ کے مکے دے وچوں نکل کے مدینہ طیبہ پیدل ہی سفر شروع کر دیندے نے منزل پر منزل سفر طے کرتے آخر مدینہ طیبہ دے اندر پہنچے مسجد نبوی دے وچ پہنچ جاندے نے تے میرے آقا ظہر دی نماز پڑھا کے فارغ ہوئے سلام پھیریا اپنے صحابہ وال منہ کیتا میرے آقا نے اپنا چہرہ مبارک پھیریا تے میرے آقا ویندے نے عبد الرحمن ابن عوف آیا ہونٹ پھٹے نے ہونٹاں دے وچوں خون نکلدا ہے پیا پیر زخماں نال چورنے قریب آئے میرے آقا فرماتے نے اے پیر عبد الرحمن جی آقا سونیا کی حکم فرمایا عبد الرحمن کیویں آیا حضرت عبد الرحمن ابن عوف عرض کرتے نے آقا سونیا میرا بچہ بھی کھو لیا گیا بیوی بھی کھو لی گئی سونیا دولتاں بھی کھس گئیاں تے سونیا میں آپ کلا ہی آیا ایمان بچا کے آیا تے میرے آقا فرماتے نے عبد الرحمن ایمان بچا کے آیا سب کچھ لٹا کے آیا تے رب کو جنت
جنت پا گیا ہے. اے عبد الرحمن ابن عوف نے رضی اللہ تعالی عنہ تقوی والے لوگ ہی کامیاب نے. اور میرے یاد آیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت دے اندر مدینہ طیبہ دے اندر قید سالیاں پہ جاندیاں نے. میرے صدیق آئے منبر تے چڑھ جاندے نے تے اعلان کردے نے اور مدینے دے تاجرو مدینے دے سوداگرو مدینے دے اندر قید سالیاں پہ گئیاں آؤ نہ آؤ مال جمع کراؤ انہاں مدینے دے بھوکے مسکیناں تے تقسیم کر دیتا جائے. سارے آ رہے ہیں اپنا اپنا حصہ دے رہے ہیں. حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ انہاں نے درم و دینار والی تھیلی چکی تے سواری تے سوار ہوئے مدینے چوں نکلتے رہے ملک شام دے اندر پہنچ جاندے نے. شام دی منڈی دے اندر جا کے غلہ خریدتے نے. غلہ خریدے تے پھر سواریاں خریدتے نے. انہاں سواریاں تے اے غلہ رکھ دیتا جاندا ہے تے حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ اے پہلے اونٹ دی مہار پھڑتے نے ملک شام دے وچوں نکلتے نے. چل دے مدینہ طیبہ دے اندر پہنچ جاندے نے. اور کنا مال خریدے ہے پہلی سواری پہلا اونٹ جڑا ہے مدینے دے اندر تے آخری اونٹ جڑا ہے ملک شام دی منڈی دے اندر. اینا مال خریدے ہے آئے مدینے دے اندر میرے صدیق نو ملتے نے رضی اللہ تعالی عنہ. عرض کرتے ہیں امیر المومنین اے پہلی سواری اے دن نکیل پھڑ لو. آخری سواری ملک شام دے اندر اینا سواریاں سمیت غلہ مدینے دے بھوکے لوگاں دے اندر تقسیم کر دیو اللہ ثواب عبد الرحمن نو عطا کر دے گا. تے پھر مننا پے گا ان للمتقین مفازا. نیکی والے تقوی والے بندے کامیاب نے. نہیں تے ایک ہور گل سن لے میرے آقا علیہ السلام دا پروانہ حضرت سعید بن عامر کہہ دے رضی اللہ تعالی عنہ میرے فاروق دا دور خلافت ہے. میرے فاروق نے حضرت سعید بن عامر رضی اللہ تعالی عنہ نو ہمس دا گورنر بہت ہو جاندہ ہے ہمس دا گورنر بنا دیتا جاندہ ہے. میرے سعید بن عامر گئے ہمس دے اندر پہنچ دے نے تے مسجد دے اندر جا کے ڈیرے لا لیندے نے. ظہر دا وقت ہویا لوگ نماز پڑھنا ہے نماز پڑھی گئی انہاں نوں بٹھا لیندے نے. آندے نے ہمس والو مینوں امیر المومنین نے تہاڈا گورنر بنا کے بھیج دیتا ہے. اے سارے نال گل بات کرتے نے تے نال فرماندے نے او ہمس والو اس علاقے دے غریب تے یتیم مسکین جڑے نے انہاں دی لسٹ بنا لی جائے. ایتھوں زکات تسی آپ ہی اکٹھی کرنی ہے انہوں کٹھیاں کر کے تسی انہاں غریباں یتیماں مسکیناں وچ تقسیم کر دے آجے. ایک سال گزرے ہے دوسرا سال آیا میرے فاروق نے ویکھیا ہمس دے وچوں او غلہ نہیں آیا ہمس دے وچوں زکات دا مال نہیں پہنچیا. خطرہ پیدا ہویا ایک بندے نو بھیجیا جا جا کے ریکی کر گیا تے نالے خط لکھیا کہ حضرت سعید بن عامر رضی اللہ تعالی عنہ نو خط لکھیا سعید ایتھے ہی چھڑ دے تے تو واپس مدینے دے اندر آ جا. ادھروں خط پہنچیا حضرت سعید بن عامر رضی اللہ تعالی عنہ نے خط پڑھیا تے ہمس دے لوگاں نوں کہن لگے اور ہمس والےو اج تو مینوں معزول کر دتا گیا ہے تہاڈا نواں ہی گورنر آئے گا. اوتھوں نکلے ایک تھیلا ہاتھ دے اندر او دے اندر ایک پانی پین والا پیالہ ایک نماز پڑھنے والا جائے نواز ہے
ایک کلاڑی ہاتھ دے اندر پھڑی ہے، او جویں ساڈے بزرگ نہیں جاندے صبح صبح منڈی دے اندر تھیلا پھڑیا سامان خریدیا او دے وچ پا لیا تے کانڈ پیچھے رکھیا تے گھر دے اندر آ گیا۔ حضرت سید بن عامر رضی اللہ تعالی عنہ مدینہ طیبہ دے اندر پہنچ جاندے نے تے میرے فاروق کول آئے، آ چہرے تے اے تھکاوٹ دے اثرات موجود نے، میرے فاروق فرماتے نے آرام کر لو۔ دوسرا دن آیا، میرے پیارے سعید نو بلایا گیا، میرے فاروق فرماندے نے اور سعید 2 سال گزر گئے نے، اے زکات دا مال اے بیت المال دے اندر نہیں پہنچیا، کی وجہ ہے؟ تے فرماندے نے امیر المومنین جی جڑا اوتھوں دے لوگ اکٹھا کردے سی آپے تقسیم کر دیندے سی، اوتھے آپ ہی تقسیم کر دیندے سی تے میرے فاروق فرماندے نے اللہ ذوالجلال دی قسم ہے اگر مینوں اس طرح دے 5-7 ساتھی اور مل جان تے میری حکومت دور دور تک پھیل جائے، فرمایا جا میں تینوں دوبارہ گورنر بنا دینا، فرمایا نا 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 امیر المومنین میں اپنی باقی زندگی دے دن اپنے بیوی بچیاں دے وچ گزارنا چاہنا، مدینہ منورہ تو نکلے نال بستی دے اندر اپنے گھر چلے گئے، میں 2-3 دن گزرے، میرے فاروق فرماتے نے ایک بندے نو تیار کیتا ہے 1000 اشرفیاں دی تھیلی اے دے دیتی تے نال فرماتے نے 3 دن سعید بن عامر دے گھر مہمان بن کے رہنا ہے، اوتھے ویکھنا اگر تے کھانا چنگا ہویا تے پھر بار بار ہی مال گھر پہنچ گیا ہے تے جے کھانا نہ چنگا ہویا اے اشرفیاں دی تھیلی دے کے آ جائی، اے مہمان پہنچے سعید بن عامر دے گھر دے اندر شام پہ جاندی ہے تے حضرت سعید بن عامر رضی اللہ تعالی عنہ ایک روٹی پکی تیل دے اندر اوتے اوتے نمک رکھیا مہمان نو پیش کر دیتی جاندی ہے۔ دوسرا دن آیا ایک روٹی پکی نمک رکھیا تے مہمان نو پیش کر دیتی، اور تیسرا دن آیا تے پھر ایک روٹی اتے نمک رکھے تے ایک بندہ آیا آ کے کہنے لگا اوے اللہ والیا کیوں اتنا ظلم کرنا ہے بیا، اگر تم مہمان ٹھہرنا تے میرے گھر دے اندر آ جا۔ سعید بن عامر دے گھر دے اندر ایک کوئی روٹی پکدی سی اور جڑے او دے بیوی بچے کھا لیندے سی، اور 3 دن گزر گئے نے، اور سعید بن عامر دے بیوی بچے بھوک نال وقت گزار دے روٹی تینوں دے دیتی جاندی ہے تے اے جڑا قاصد گیا ہے کہنے لگا اللہ ذوالجلال دی قسم ہے او اشرفیاں دی تھیلی حضرت سعید بن عامر نوں پیش کردا ہے تے نال گل ساری دس دیندا ہے۔ حضرت سعید بن عامر رضی اللہ تعالی عنہ ڈر جاندے نے تے میں اے اشرفیاں والی تھیلی نہیں جے رکھنی، تھیلی نوں واپس کر دینے۔ بیوی آندی ہے میرے سرتاج اس بستی دے اندر مینوں انہاں گھراں دا پتہ ہے جنہاں گھراں دے اندر مہینہ اگ بھی نہیں بلدی، اینوں لے لو تے میں انہاں غریباں دے گھر تقسیم کر دینی ہاں۔ اے تھیلی رکھ لی گئی، او بیوی جاندی ہے تقسیم کر کے آ جاندی ہے۔ چند دن گزرتے نے میرے فاروق نے بلایا، سعید بن عامر آئے تے اس قاصد نے آ کے ساریاں گلاں دس دتیاں تے میرے فاروق فرماندے نے اے سعید اے گلے دیاں بوریاں بھی لے جا، اے سوٹ بھی لے جا۔ میرے سعید فرماندے نے امیر المومنین جی مینوں گلے دی ضرورت کوئی نہیں، میرے گھر دے اندر جو ہے وے اللہ دا شکر ہے جدوں مک جائے گا اللہ ہور عطا کر دے گا۔ تے میرے فاروق اصرار کرتے نے، ضد کرتے نے تے میرے سعید فرماندے نے امیر المومنین اے جڑا سوٹ ہے اینوں میں لے جانا ہاں، 3 سال دا عرصہ گزر گیا ہے، میری بیوی نے جڑا سوٹ پایا ہے انہوں کنے پیوند لگ چکے ہیں، اے میں نے جا کے اپنی بیوی نوں دے دیواں تے اللہ ذوالجلال دی قسم میرے فاروق روب ہے اور لوگوں مننا پائے گا جنہ دلاں دے اندر رب دا ڈر آ جاندا ہے، جنہ دلاں دے اندر رب دا خوف آ جاندا
ہے ان للمتقین مفازا، اور تقوی والے اللہ تو ڈرن والے بندے ہی کامیاب نے، رب تو ڈرن والے کامیاب نے۔ اللہ کو دعا ہے اللہ ساڈے دلوں کے اندر اپنا ڈر پیدا کر دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔